بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا۔ معزز سامعین حضرات، قربانی ایک بہت بڑا عظیم عمل ہے۔ خوش قسمت نے او لوگ جڑے لوگ اللہ دے ہاں قربانیاں پیش کر رہے ہیں۔ تو یاد رکھیا جے قربانی قبول کنہ دی ہوندی ہے؟ کرتے ہر بندہ رہا ہے نا، بڑی معذرت نال۔ قربانی قبول کنہ دی ہے؟ کہیں ساتھی میں جانور لکھ دا لیا ہے، 1.5 لاکھ دا لیا ہے، قبول کنہ دی ہے؟ رب دا قرآن۔ اللہ کہتے ہیں وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ بَنِي آدَمَ بِالْحَقِّ اِذْ قَرَّبَا قُرْبَانًا فَتُقُبِّلَ مِنْ أَحَدِهِمَا وَلَمْ يُتَقَبَّلْ مِنَ الْآخَرِ قَالَ لَأَقْتُلَنَّكَ قَالَ إِنَّمَا يَتَقَبَّلُ اللَّهُ مِنَ الْمُتَّقِينَ۔ اللہ قربانی قبول کردہ ہے تے متقین دی۔ کنہ دی کردہ ہے؟ متقین دی۔ یا اللہ سوال پیدا ہوندہ کہ متقی کون نے؟ اللہ کے اندرے لامبے کیوں جا رہے ہیں رحمانی؟ قرآن نہیں دے چھڑیا؟ قرآن پڑھ الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون کم اکھا جی ویقیمون بول دے نہیں یار بڑا اکھا جی کام ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون۔ او لوگ جڑے اللہ تے ایمان لے ہوندے نے غیب دے نال تے پھر ایمان لے ہون تو بعد دوسرا کام کی کر دے نے؟ نہیں بے نماز نے۔ نماز والا کام تو اوکھا ہے نا۔ نماز ساڑھی تو صحابہ پڑھ گئے نے، نبی پاک نہیں پڑھ گئے۔ نماز اس قوم دے اندر جتنی مشکل نماز ہے، اللہ میری توبہ اللہ میری توبہ، یہ قوم گئی دیئے ساڑھے ٹوٹے کروا لو پر کاش کدی نماز معاف ہوں دی۔ وہ ویر یاد رکھنا، میں انہاں مولویاں وچوں نہیں، وہ منڈا جڑے پاؤں والے نا، میں جدہ شاگرداں حق دی بات کرنا چاہے گردن لاتی ہے۔ تو اڑے سارے مسجد والے ناراض ہوندے نے، ہو جاؤ میرا نہیں ہوئے گا۔ او بھائی نماز ادا کرو، رب دی قسم ہے جڑا بندہ نماز نہیں ادا کردا او دی کوئی بھی عمل اللہ دے ہاں قابل قبول نہیں جی۔ نماز ادا کرو، نماز ادا کرو۔ فقال الا تقولون انا کھانے ملدی کھاندے کیوں نہیں مارکم لا تنفقون۔ خدوانوں کی ہو گیا تسی بولتے کیوں نہیں؟ جنہوں نہ بولے انہوں نے بولنا بھی دوسری فراغ علیہم لعنتاً بالیمین۔ آپ نے سجے ہاتھ دے نال انہوں نے مارنا شروع کیتا، کسے دا نک لا دیتا، کسے دی اکھ کٹ دیتی، کسے دی لت نوں توڑیا، کسے نوں درمیان دے وچوں توڑیا، کسے دی گاٹا لایا، سارے بتاں دار کر کے ایک دار کر کے وہ سارے کھانے کٹھے کیتے اکٹھے کر کے جڑا درمیان دے اندر بڑا رکھیا ہویا اس بت دے سامنے وہ سارے کھانے ڈھیر کرتے ہیں تے ڈھیر کر کے آپ نے جس کواڑے دے نال ماریا اس کواڑے
قوم دے لوگ آئے، قوم دے لوگ کہنے لگے چلو ان کے کھانے کا وقت ہو چکے ہوں گے، چلو دے اندر داخل ہوئے تے ویک کے حیران نے، ویک کے پریشان نے، فَجَعَلَهُمْ جُزَازًا إِلَّا كَبِيرًا لَهُمْ لَعَلَّهُمْ إِلَيْهِ يَرْجِعُونَ۔ ہن قوم دے اندر شور اٹھیا، ہائے کون ہے جڑا ساڈیاں رباں دے نال اسی طرح دا کم کر گیا؟ ہن سارے پریشان نے کہ جنہاں دے رباں نو توڑ دتا جائے، جنہاں دیاں رباں دی اس طرح دی بےدبی ہو جائے۔ سارے اکٹھے ہوئے، اکٹھے ہو کر کے بادشاہ نمرود مردود دے تک پیغام پہنچے، آپ ایسے طرح ساڈیاں رباں دی بےدبی کیتی گئی ہے، ہن سارے جمع ہو جاؤ، جلدی کرو، کی کریے؟ قالوا من فعل هذا بآلهتنا إنه من الظالمين۔ جنہیں ساڑیاں رباں دے نال یہ کام کیتا ہے او بہت وڈا ظالم ہے۔ ہائے اچھا اندازہ رو کیتا کنے؟ ہن سارے سوچ دینے تھے، سوچ کے آندے کینے؟ قالوا سمعنا فتن یذکرون یقال له ابراہیم۔ آدھے نے او نوجوان جیدہ نام ابراہیم لگدا ہے، او ساڑے نہ بُتّا دے بارے، ساڑے نہ حاجت رواواں دے بارے، ساڑے نہ خداواں دے بارے ابراہیم بڑا مندہ بولدا سی، لگدا ہے ساڑے نہ پروردگاراں، ساڑے نہ حاجت رواواں، ساڑے نہ مشکل کشاواں توڑیا ہے تے ابراہیم علیہ السلام نے ہی توڑیا ہے۔ ہن حضرت ابراہیم علیہ السلام آپ گرفتار کر لیتا گیا، ہاتھ کڑیاں لگیاں ہوئیاں نے رب دے نبی نوجوان مجمع دے اندر لے کر کے آئے، آدھے نے قالوا فَأْتُوا بِهِ عَلَىٰ أَعْيُنِ النَّاسِ لَعَلَّهُمْ يَشْهَدُونَ۔ قالوا أأنت فعلت هذا بآلهتنا یا ابراہیم؟ اے ابراہیم آدھاز ساڑیاں معبوداں دے نال، ساڑیاں حاجت رواواں دے نال، ساڑیاں مشکل کشاواں دے نال، ساڑیاں رباں دے نال تُوں سلوک کیتا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام میں قربان جاواں بڑی پیاری بات کر دینے، آپ دینے اے نادانو، اے بے وقوفو دیکھ دے نہیں، کھانے وڈے دے سامنے پہنے، انہاں دے اندر آپس دے اندر جھگڑا ہو گیا ہے، کھانیاں تو لڑ پہنے، وڈے دے موڈے دے اتے قتل دا اوزار بھی موجود ہے، انہیں سارا کم کیتا جے، انہیں سارا کچھ کیتا جے۔ قال بل فعلوا قال بل فعلوا كبيرهم هذا فاسألوهم إن كانوا ينطقون۔ سوال کرو ایسا وڈے دے کولوں ساری کرتوت اے دیجے، سارا کچھ انہیں کیتا جے۔ اگوں بول کے قوم دے لوگ کہنے لگے ابراہیم یہ تے بڑے پلے مانس نے، بڑے پلے مانس نے، انہیں کو پلے مانس نے، اگر کوئی آتے کتا بھی انہوں سلامی دے جائے، اگر کوئی کتا بھی تار مار جائے، انہیں کو پلے مانس نے، ایک گندے پیشاب دے کولوں اس کتے دے کولوں اپنے آپنوں اے بچا سکتے نہیں، انہاں دی لڑائی کیویں آپس دے اندر ہو سکتی ہے؟ اچھا ایک گندے پیشاب تو کتا سلامی دے جا نہیں روک سکتے؟ نہیں آپ دے چاندے اے ہو سن، آپ نے میں قربان جاواں
اتھے ایک اللہ والا بولیا، حافظ صاحب نے اشعار پڑھنے تے وجد دے اندر آ جانا، مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا، ایک پاسے وضحا دیا چمکام، ایک پاسے چہرے دیا دمکام، ایک پاسے واللیل دی سیاہی، ایک پاسے زلفان دا سجانا، ایک پاسے کسے نال کواڑے بت پن کے، کسے نال کواڑے بت پن کے، بل فعلہو کبیروں ہم اکیام کل جان الحق دے اشارے تھی بت توڑ دکھانا، ایک پاسے ادھر فتح مکہ ہویا ہے، میں قربان جانا اس محبوب تو، محبوب بیت اللہ دے اندر داخل ہوئے نے، محبوب دے ہاتھ دے اندر چھڑی مبارک ہے، محبوب انج کر کے پڑھ رہے نے، قل جاء الحق وزہق الباطل ان الباطل کان زہوقا، آپ انج کر کے اشارہ کر رہے نے، بہت تھلے گر رہے نے، او دی طرف ہی شاعر اشارہ کرتا ہے، وہ آندہ کسے نال کواڑے بت پن کے، بل فعلہو کبیروں ہم اکیام کل جاء الحق دے اشارے تھی بت توڑ دکھانا، ایک پاسے سولی دا گلارا، ایک پاسے کربل دا نظارا، ایک پاسے رب امتی کمانا، ایک پاسے کدے سینے نہ لانا، ایک پاسے او دیاں جگ وچ تمنا او پیانی سن کے کلمہ پڑھ لیا، او کئیانی کئی امت دے حق بددعا کر دے ایتے سینے نہ لانا، ایک پاسے حضرت ابراہیم علیہ السلام توڑیا، بتانو توڑ کے آپ آندے نے، یہ سب بڑے کوڑو پوچھو تو آڈا مجرم سامنے کڑا جے، وہاں قوم دے لوگ حیران نے، قوم دے لوگ کہن لگے ابراہیم انج کر کے گردنا تھلے جھکائیاں ہوئیاں نے، سر تھلے چک گئے، آندے نے فرجعوا الى انفسہم فقالوا انکم انتم الظالمون ثم نكسوا على رؤوسهم لقد علمت ما هؤلاء ما ينطقون، اے ابراہیم ایتے بولن جوگے نہیں، اے دسن جوگے نہیں، اے دس سکدے نہیں، انہاں دیاں لتاں کنے توڑیاں نے، انہاں دیاں باواں کنے توڑیاں نے، انہاں دیاں گردناں کنے اتاریاں نے، ابراہیم ایتے کسے کھاتے دے نہیں، آپ نے فرمایا پھر قوم دیوں لوگوں سن لو، قالا افتعبدون من دون اللہ ما لا ينفعكم شيئا ولا يضر لكم اف لكم ولما تعبدون من دون اللہ افلا تعقلون، نہ تو انو نفع دین، نہ نقصان دین، نہ تو اڑیاں حاجتانو پوریا کرن، نہ تو انو بیٹے دین، نہ تو انو بیٹیاں دین، اے دے باوجود انہ دی عبادت کیوں کر دے ہو؟ انہ دے سامنے کیوں چک دے ہو؟ کیوں عبادت کر دے ہو؟ ہن قوم دے لوگ کون سن؟ لگدا کوئی کھاتا نہیں، کوئی پتہ نہیں کتھے بیٹھے کتھے نہیں بیٹھے، قوم دے لوگ کون سن؟ مشرک سن، تے مشرک اپنی عقل کڈ کے تے اتے بیندا ہے، ہن مشرکین او بولے تے بول کے آکھن لگے حالاں اتنی بڑی دلیل قوم دا حق سی، قوم من جاندی، قوم نے اگلا ہن سیٹ اپ قوم نے کیا کہ قالوا بنوا لہو بنیانا فالقوه فی الجحیم
فَأَرَادُوا بِهِ كَيْدًا فَجَعَلْنَاهُمُ الْأَسْفَلِينَ قَالُوا حَرِّقُوهُ قَالُوا جو خود حاجت مند ہووے انہی حاجت رواندہ جنوں خود مشکل آمن انہی مشکل کشاندہ شریعت مصطفیٰ دی وچ نہیں بندہ حاجت رواندہ قوم دے لوگ کہن لگے جلدی کرو لکڑیاں کٹیاں کرو انو مواہد نو ابراہیم نو زندہ نہیں رہن دینا انو چلا دینا ہے رب دا پیارا نبی رب دی خاطر بے شمار قربانیاں دین والا ہاتھ کڑیاں لگ گئیاں نے فتح الباری نو پڑھئے حتیٰ کہ قوم دیاں لوگاں نے بالن جمع کرنا شروع کر چڑیا سرکاری سطح تے بالن انہا بالن جمع ہویا انہا بالن جمع ہویا ایک پورا مہینہ حضرت ابراہیم علیہ السلام نو آپ نو قید خانے دے اندر رکھ دینے مہینہ پورا قید خانے دے اندر نے مہینہ پورا جدن بالن کٹا ہو گیا لوگ بھی ان کٹے نے کہ حضرت ابراہیم علیہ السلام میں قربان جاواں رب دا پیارا نبی باپ ساتھ چھڑ چکیا ہے ماں نال نہیں رشتہ دار نال نہیں برادری نال نہیں اکیلا حضرت ابراہیم علیہ السلام ادھر آگ جدن تیار ہو چکی ہے ایک روایت دے اندر میں پڑھیا کہ 8 دن پوری پہلے آگ جل دی رہی 8 دن آگ جل دی رہی انہی آگ جلائی تھیون آکھن لگے سٹیے کس طرح صحیح بخاری نبی پاک نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا سب نالوں پہلا جنت دا لباس اللہ میرے باپ ابراہیم نو عطا کرنگے کیونکہ جدن انہاں نو چیخا دے اندر سٹن لگیاں انہاں نمرودیاں بے ایمانہ نے ہاپ دا لباس اتار چکے زن پھر حضرت ابراہیم علیہ السلام میں قربان جاواں ادھر سٹن لگے نے فرشتے بھی حیران نے اللہ کیا تیرا ابراہیم تیرے نغمے گان والا اللہ اللہ کرن والا کیا جل جائے گا اے فرشتوں او میرا ہے میں جاننا ماں میں جانا تے او جانے تسی اپنا شوق پورا کرنا تے کر لو حضرت جبریل علیہ السلام آئے آکھن لگے ابراہیم میں آیا ہوں جبریل آپ آیا یا رب بھیجے آئی آپ آیا ہوں کس وجہ تو آیا ہے میرے نال بارش والا فرشتہ موجود ہے بارش پا کے آگ نو ٹھنڈیاں کر دیں گے آپ نے فرمایا نانا ہوا والا بھی موجود ہے آپ نے فرمایا کہ میں جس اللہ دے لئیں آگ دی اندر جان واسطے تیار اور رب جانے تے میں جانا آخر کٹیا گیا آپ نو آگ دی اندر سٹن لگے نے فتح الباری زبان دے اتے الفاظ کینے اللہم انت الواحد فی السماء وانا الواحد فی الارض لیس احد فی الارض یعبدک غیری حسبی اللہ ونعم الوکیل منو کلا اللہ میرا کار ساز ہے کلا اللہ حاجتاں پوریاں کرنے والا لوڑا تے تھوڑا پوریاں کرنے والا میرا کلا اللہ منو کافی ہے میں قربان جاواں ادھرو جدن انہاں نے انج کر کے پینگ بنا کے جھوٹا دیتا ادھرو رب نے اگ نو ڈائریکٹ خطاب فرمایا رب نے فرمایا 17واں پارہ سورۃ دا نام سورہ الانبیاء اللہ نے فرمایا کُلّا یا نار کونی برداً و سلاماً علی ابراہیم
ہے آگ ٹھنڈی ہو جا سلامتی والی بن جا بارزان دی تفسیر شیر خدا حضرت سیدنا علی رضی اللہ عنہ آپ کر دینے اللہ نے آگ نو ڈائریکٹ خطاب فرما کے اللہ نے فرمایا سی بردن اے آگ انی بھی ٹھنڈی نہ ہوئی کہ کدھر میرے نبی نو سردی نہ لگ جائے ادھر آگ دے اندر سٹ دینے او سنار دے اندر سٹ دینے تے او جیڑی نمرودیاں نے نار بنائی سی اللہ نے ساری گلزار بنا چھڑی آپ دے ایک وار نوی سیک پہنچیا 40 دن رہے آگ دے اندر کتنے 40 دن آپ فرمایا کرتے سن لوگوں کہ جتنا سکون تے چائن منوں نہ 40 دنوں دے اندر ملے آئے انہا کدی بھی نہیں ملیا انہا سکون ہن 40 دنوں تو باتوں حضرت ابراہیم علیہ السلام آپ باہر نکل رہے نے آگ دے وچوں انج کر کے پسینہ صاف پہ کر دینے سامنے دیکھیا باپ آزر نظر آیا سب نالوں پہلا ملاقات باپ آزر دے نال باپ آزر نے دیکھیا میرا بیٹا ابراہیم صحیح سلامت آگ دے وچوں باہر نکل آیا ہے تے بول کے آندہ کی ہے نعم ربو کا یا ابراہیم اے ابراہیم تیرا رب واقعی بڑی بزرگی والا ہے ابراہیم تیرا رب بڑی بزرگی والا ہے بڑیاں شانہ والا ہے بڑی عزت والا ہے بڑے مقام والا ہے حضرت ابراہیم علیہ السلام نے دل دے اندر خیال پیدا ہویا ہو سکتا ہے باپ اتنا بڑا معجزہ دیکھ کے میرا زندہ دے صحیح سلامت آگ دے وچوں باہر نکلنا دیکھ کے شاید باپ ایمان لے آئے باپ نو بڑے پیارے انداز دے نال باپ نو بڑے آسن انداز دے نال حضرت ابراہیم علیہ السلام توحید دی دعوت پیش کر دینے حضرت ابراہیم علیہ السلام بول رہے نے حضرت ابراہیم علیہ السلام دا بولنا اللہ نے قرآن بنا کے محبوب تے نازل فرمایا دعوت کی دین دینے آدھے یا آباتی قرآن دا انداز یا آباتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا آپ دینے پیارے ابو جی یہ پیارے ابو رب دی قسم ہے آؤ قرآن دے کولوں باپ نو بلان دا ول سکھ لو تیرا باپ تے پھر مواہے دے تیرا باپ تے پھر 5 وقت دا نمازی ہے تیرا باپ تے پھر رب کولوں ڈرن والا ہے اج بھی کہیں منحوس باپ نو بول دینے اوے کر کے آواز دین دینے رب دا پیارا نبی کتنا آسن تے پیارا انداز ہے آدھے نے یا آباتی اے میرے پیارے ابو جان اے میرے پیارے ابو جی انہاں دی کیوں عبادت کر دے ہو نہ سن دے نے تے نہ ویکھ دے نے تے نہ نفع دیندے نے یا آباتی انی قد جاءنی من العلم ما لم یاتیک فاتبعنی اہدیک صراطا سویا اے میرے ابو جی میرے کو اللہ دی طرفوں علم آ چکیا ہے اے میرے پیارے باپ جی میرے آنکھیں لگ جاؤ میرا کہنا من جاؤ میں تو انو سیدھا رستہ دکھاواں گا یا آباتی لا تعبد الشیطان یا آباتی لا تعبد الشیطان اے میرے ابو جی شیطان دی آنکھیں نہ لگیا جے اے ابو جی شیطان جیڑا ہے کانا للرحمانی عصیہ او تے رب رحمان دا دشمن ہے یا آباتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیہ آدھے نے اے پیارے ابو جی
مینوں ڈر لگدا ہے کدرے تسی شیطان دے آکھے لگے ہوو شیطان دی پیروی کردے ہوو ابو جی کدرے رب دا حکم نہ آ جائے کدرے فوت نہ ہو جایا جے رب دے دشمن بن کے نہ مریا جے رب دے دشمن بن کے دنیا تو نہ جایا جے ہن باپ کافر ہے باپ مشرک ہے تے مشرک دی عقل الٹا ہویا کردی ہے ہن بول کے آکھن کی لگا آندا اے ابراہیم قال اراغب انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہی لأرجمنک وحجرنی ملیا اے ابراہیم اگر جے تو ایک رب تو باز نہ آئے تے میں تینوں پتھر مار مار کے رجم کر دیواں گا ایک دی بات کرنا ہے ایک دی جویں مشرکین مکہ کہندے سن ہاں دے سن اے محمد سارے درود پڑھیے مل کے تسی بڑے پیارے ہو صادق و امین ہو سچے ہو محبوب جی تھوڑیاں ساریاں گلاں ٹھیک نے پر نہ آکھیا کرو او کلا ہے اولاداں دین والا بولو رزق دین والا عزت دین والا عزت دے کے ذلیل کرنے والا بادشاہ نو تختاں تو اتار کے اب تک چگوان والا او کلا اللہ ہن باپ کہن لگا ابراہیم باز آ جا آپ نے فرمایا ابو جی قال سلام علیک سأستغفر لك ربي إنه كان بي حفيا اچھا ابو جی پھر السلام علیکم قطع تعال کیدا اچھا پھر ابو جی پھر میں ہجرت کرنا وا تواڈے نال رہندا نہیں تے ابو جی میں اپنے رب دے کولوں تواڈے واسطے ضرور بخشش دی دعا کراں گا میرا رب میرے نال بڑا مہربان ہے حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ آزر واسطے 2 دفعہ دعا کی تھی تے اللہ نے دونے دفعہ قرآن بنا چھڑیا سورت دا نام سورہ ابراہیم اور لوگوں میں قرآن دا دیوانہ پر میں کی کرا تو اٹھے سارے میک موک مینو دے آج کھا گئے مینو مزہ نہیں آیا قرآن سنان دا جنہ میں قرآن لے کے آیا تھا میں انہا قرآن سنانا سی لیکن مزہ نہیں آیا اللہ اکبر سنو 13واں پارہ سورت دا نام سورہ ابراہیم اللہ نے بیان فرمایا حضرت ابراہیم علیہ السلام نے کنج دعا کی تھی بھائی عبدالرزاق کنج دعا کی تھی ربنا اغفر لی والی والدی وللمؤمنین یوم یقوم الحساب دعا نمبر 2 19 پارہ سورت دا نام سورت الشعراء آندے نے واغفر لی ابی انہو کانا من الضالین اللہ میرے باپ نو معاف فرما اللہ میرا باپ گمراہاں دے وچوں ہے حضرت ابراہیم علیہ السلام سن لو برادریاں دے نام لینے والو سن لو پھوڑیاں دے پا کے لمیاں دعاواں کرنے والو رب دی قسم ہے مینوں رب دی توحید دی قسم ہے ساری دنیا رس جائے کائنات ناراض ہوندی ہے ساری کائنات ناراض ہو جائے لیکن پروردگار ناراض نہ ہوئے حضرت ابراہیم علیہ السلام باپ مشرک واسطے باپ کافر واسطے دعا کرتے رہے رب نے فرمایا کہ ما کان للنبی والذین آمنوا ان
یستغفروا للمشرکین. رب نے فرمایا ہے کسے نبی لئی بھی جائز نہیں, کسے ایمان والے واسطے بھی جائز نہیں اگر مشرک رشتہ دار مر جاتے او دے واسطے بخشش دی دعا کرنا. تھوڑو برادریاں دے پتر تھوڑو. کون ابراہیم؟ موضوع بڑا طویل تے وقت بڑا قلیل. پہلی شادی اما جی سارا نال چاچے دی بیٹی رب دے حکم دے نال ہجرت کیتی. ہجرت کر کے مصر دے اندر مصر دا بادشاہ نام علوان بن سنان بڑا ظالم تے زانی بادشاہ مقتدر. انہیں اپنی بیٹی اپنی صاحبزادی اما جی سارا دی کرامت دیکھ کے انہیں نار خادمہ بنائی. لا سارا اس نو لے جا. اما جی حاجرہ نو نال توڑ دیتا. آپ واپس پھر فلسطین دے اندر آئے. عمر مبارک 80-85 سال. اولاد دین والا کون ہے؟ اولاداں دے خزانے کدے کون نے؟ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر. وہ بادشاہ زمینات آسمانہ دا تیاں دیوے پت دیوے او صدی رضان کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھ دا. قرآن واقعات دسے کھول کھول نے سارے اختیار میرے اللہ کھول نے. چھڑ دے تو بندیاں اکھا وچ موتی پتہ نہیں تو رب دا. قرآن کھولنا جس قرآن وچوں رب دائی وہ شان لب دا. پتہ نہیں تو کدوں ہو دے غرق کھولنے سارے اختیار میرے اللہ کھولنے. ایک نانو رب اتنا دیوے کہ وہ بس بس کرن زبانوں تے کنیانوں رب وہ کچھ بھی نہ دیوے تے وہ خالی جان جہانوں. حضرت ابراہیم علیہ السلام منگیا رب دے کولوں. رب نو کی آندے نے رب ہب لی من الصالحین. اللہ بیٹا دیں تے نیک دیں. بیٹا دیں تے کدے کولوں منگیا؟ کیڑی سرکار کولوں منگیا ہے؟ کیڑی درگاہ کولوں منگیا ہے؟ کس بابے کولوں منگیا ہے؟ اور سن لو دھیان نال جے اگر اللہ اللہ او بات کرتے ہو فلاں بیٹے دین والا فلاں بیٹیاں دین والا فلاں خزانے دین والا فلانیاں حاجتاں پوریاں کرنے والا. آؤ میرا اعلان سن لو. رحمانی اس مسجد شہداء بھگت پورے چوک کے اندر اعلان کرنا چاہنا رب دی قسمیں اگر اے اولاداں دین والے نے بیٹیاں دین والے نے بیٹے دین والے نے تے انہاں دی اپنے گھر دے اندر اولاداں کیوں نہیں ہوندی؟ اپنے گھر دے اندر کیوں نہیں؟ جس دس جڑے تیریاں چوڑیاں پردے نہیں پھر انہاں دے کیوں مردے نہیں. جڑے تیریاں چوڑیاں پردے نہیں پھر انہاں دے کیوں مردے نہیں. سب جھوٹیاں گلاں کر دینی کر عقل تے سوچا بچار ایک دن مر جائے گی.
اللہ باج نہ غیر پکار نہیں ایک دن مر جائے گی آؤ سن لو دھیان نال رب کولوں بیٹا منگیا تے نیک منگیا رب نے فرمایا فبشرناہ بغلام حلیم اسی توانوں نیک تے بردبار بیٹے دی خوشخبری سناونے رب نے بیٹا دیتا تے نام رکھیا اسماعیل کی رکھیا اسماعیل مانا کی اللہ دا سننا تو ہمانو کنے سنیا سی بڑھے ابراہیم نو کس نے بیٹا عطا فرمایا اللہ نے عطا فرمایا تے جے دین تے آوے تے مریم کمواری مانگ دی بھی نہیں جے رب کہنا میں تکے نال دینا رب نے دیتا ہے کہ نہیں دیتا تے جے مانگدا شعیب نبی رب نو آکے اللہ بیٹیاں نے بیٹا دے دے تے جے منگے کون سیدہ صدیقہ سوال کرے آکے محبوب جی میں تواڈیاں بیویاں دے وچوں کمواریاں محبوب جی میرا بھی جی کرتا ہے میری بھی گود وچ ننا بیٹا کھیلدا ہوئے محبوب جی میرا بھی جی کردہ اولاد واسطے محبوب نے فرمایا اے میری پیاری بیوی عائشہ منو ناک دین والے نو رب نے دے کے لینے محبوب کولوں بیٹے حتیٰ کہ پھر وہ بھی وقت آیا ہن اے بیٹا دودھ پین دے قابل ہویا رب نے آگیا ابراہیم صحیح بخاری جی اللہ اگلا امتحان واسطے قربان تیار ہو جا اللہ ہون کی کرنا ہے اپنی یہ سب بیوی نو اپنے یہ سب بیٹے نو سواری تے بیٹھا لیا نال تھوڑا جیا پانی نال تھوڑیاں جیا کھجوراں چل دے آج او جگہ جتھے آج آوازیں آ رہے ہیں جتھے آج میرے شیخ عبد المنان سلوی صاحب یہ احرام بن کے کروڑاں دنیا انج کر کے قسمتاں والے نصیباں والے مقدراں والے پڑھدے پھردے نے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک اس جگہ تے حضرت ابراہیم علیہ السلام لیا کر کے اپنے بیٹے نو اپنی نال گھر والی نو لیا کر کے بیٹھاوندے نے اما جی ہاجرہ سلام اللہ علیہ حضرت ابراہیم علیہ السلام انج کر کے پچھاوندے نے اما جی ہاجرہ کن لگیاں ہے میرے سر دے تاج اس جنگل پیا باندھ دے اندر جتھے بستی بھی کوئی نہیں گھر بھی کوئی نہیں چٹیل میدان ہے پانی بھی کوئی نہیں کدے کول چھڑ کے جا رہے ہو ابو حضرت ابراہیم علیہ السلام جواب نہیں دین دے اما جی ہاجرہ خودیاں دیاں نے اللہ امرک بہذا ابراہیم کدرے رب تے نہیں آکیا حضرت ابراہیم علیہ السلام انج گردن ہلاوندے نے ہاں ہاجرہ منو رب نے آکیا اما جی ہاجرہ بول کے آندیاں نے اذا اللہ یزیئنا اے ابراہیم پھر بے فکر ہو کے جاؤ میرا رب سانو کدی بھی ضائع نہیں کرے گا ادھروں تھوڑا جہا دور ہوندے نے تے دور ہو کے رب دے سامنے دعا کی کر دے نے حضرت ابراہیم علیہ السلام انج ہاتھ چکے نے تے چک کے آندے کی نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون اے میرے اللہ میں اپنے گھر والی نو اپنے بیٹے نو اس چٹیل میدان دے اندر کیوں چھڑ کے جا رہے ہیں اللہ یہ نماز ادا کرن تے اللہ ادھر لوگاں دیاں دلاں نو پھیر دے کیسے دل پھرے میں لوگاں دے جڑا ایک واری بیت اللہ دی زیارت کر لیندا ہے
میرا ایک بڑا قریبی دوست پہلی دفعہ عمرہ کی تاں دا قاری صاحب اکھاں دے وچ انج کر کے آنسو نے نال سسکیاں لے لے کے رون لگ پیا آندا قاری صاحب جب میں گیا سامنے انج کر کے بیت اللہ سی اگر میں اپنی اکھاں نو انج کر کے ماننا سا میں کہنا دا کدھر خواب تے نہیں اللہ کدھر خواب تے نہیں کہنا جب میں دیکھیا سامنے اللہ دا گھر بیت اللہ ہے جب کالا غلاف نظر آیا میرے زنبت دے بدن ٹوٹ گئے میری چیخاں بلند ہو گئیاں زبان دے وچوں ایٹومیٹک الفاظ نکل لگ پے لبیک لبیک اللہم لبیک رب دی قسم ہے جڑا ایک واری ویکھ کے آندا ہے او دا جی کردا دوبارہ دیکھاں تے جڑا ویکھ کے آئے انہاں دے کیا کہنے انہاں دی کیا قسمت تے مقدر پھر اللہ نے تے اپنا گھر بڑھوایا جناب چلن پھرن دے قابل ہو گئے حضرت اسماعیل علیہ السلام فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين پھر خواب دی حالت وچ دیکھیا اللہ پتر دی قربانی مانگ رہی کدی بیٹے دی قربانی مانگ رہا تے بیٹا تیرا خیال کی ہے ابو جی ہے میرے باپ جڑا تانوں رب نے آکھیا دیر کیوں کر دیو چھتی تے کرو جلدی کرو دیر نہیں کرنی اگر پھر وہ وقت آیا ٹائم ختم ہو گیا تو میں صرف 2 منٹ تو اڈے معذرت نال اتے لین لگا تاکہ سنو دھیان نال حضرت ابراہیم علیہ السلام بیٹے نو نال لیا میدان مینا ادھر شیطان آگے کہنے لگا حاجرہ جانی بیٹا کدھر گیا اگے باپ نال سیر کرن واسطے اے حاجرہ تیرا بیٹا اج ذبح ہو جائے گا وے شیطان انسانی شکل دے وچ وے کملیا کس طرح دیاں گلاں کرنا ہے اے حاجرہ ابراہیم نو انہاں دے رب نے آکھیا ہے اما حاجرہ دا ایمان بولیا وے سن لا ظالما شیطان مردودہ لائنا او تے ایک اسماعیل اگر ہزاراں وی ہون تے رب تو قربان کر چھڈا وہ تے ایک کی ہزاراں وی ہون میں ہزارہ دے دی اللہ اکبر پھر ہویا کی ہنج کر کے گردن تے چھری چلائی اللہ نے فرمایا فلما اسلما وتلہ للجبین ونادیناہ ان یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین سلام سلام علی ابراہیم تو دے اپنے خواب نو سچ کر دکھایا ہے ابراہیم بہت بڑا امتحان سی تے میں رب کہنا سلام سلام علی ابراہیم اے ابراہیم تیرے تے سلامتی ہوئے اے ابراہیم کتنا پیارا پھر اللہ نے اوارڈ کی دیتا آخر تے اللہ نے سند کی دیتی اللہ نے فرمایا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا لوگو ابراہیم میرا خلیل ہے ابراہیم میرا بلی ہے ابراہیم میرا سجن ہے ایویں ایوارڈ نہیں ملیا کر دے ادھروں دو میں بیٹے آ کرتے مل گئے سن حضرت اسحاق بعد وچ پیدا ہوئے تے شکر کیدا کیتا الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء آپ نے ساریاں تعریفاں اس اللہ دے لئی نے جس اللہ نے منو 2 ہیرے عطا فرمائے
حضرت ابراہیم علیہ السلام دی زندگی مبارک جو کہ قرآن پڑھیا پیا تے ٹائم جڑا بڑا مختصر سی. انشاءاللہ میرا ایک عادت ہے حافظ صاحب طرح کہ میں قرآن سنایا کرنا. میں طالب علم ہاں, میں جو کچھ سنایا دوست احباب نے سنیا اس مسجد شہداء دے اندر. اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. اور آخر تے دعا کرنا چاہنا خطبے دے درمیان, رب دی قسم آج دل میرا بالکل اتنا پریشان ہے, اکھاں وچ آنسو نے. اللہ دی قسم جماعت اہل حدیث دے اتنے عظیم خطیب اور اتنے میرے قریبی دوست حافظ محمد اقبال قصوری رحمت اللہ علیہ, کل لوگ کہہ رہے سن حافظہ اللہ, آج دا دن حافظ صاحب دنیا تے نہیں رہے. عظیم خطیب دے کولوں, اللہ اکبر, جماعت دا عظیم خطیب حافظ محمد اقبال قصوری رب دی قسم قرآن پڑھنا. حافظ صاحب نے انہوں دی تقریران سنو, قرآن پڑھنا اللہ بہارا لگا دنیا. دل اپنی جگہ تے, گردے اپنی جگہ تے, پھپھرے اپنی جگہ تے, جگر مسانہ اپنی جگہ تے, جوڑ جوڑ اللہ نے ہنیرے وچ ٹھیک فٹ کیتا ہے. اے کوئی جذباتی بنوٹی گلا نے, اللہ دے قرآن نے دسیا ہے. فرمایا یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک. کدی مالک الملک نے اعلان کیتا, اللہ کریم فرماندے نے هو الذی یصورکم فی الارحام کیف یشاء. کدی فرمایا انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا. میری تے تہاڈی تخلیق دا ذکر کر کے اللہ پاک نے گالی مکا دیتی ہے. فتبارک اللہ احسن الخالقین. اللہ حافظ صاحب نو معاف فرما, اللہ حافظ صاحب دے درجات بلند فرما دے. اللہ حافظ محمد اقبال قصوری صاحب, اللہ تیرا بندے نے بڑے دکھ اٹھائے نے, گردیاں دے اندر مریض رہن دے باوجود اس بندے نے ہمت نہیں ہاری, وہ جمعہ بھی پڑھا ہو دا رہا. اللہ تیری توحید دا اعلان بھی کر دا رہا. تے جانا تے ساریاں نے نا, اللہ پتہ نہیں میں کس حالت دے اندر جانا ہے. اللہ میرے ویر نو معاف فرما دے, اللہ میرے ویر نو جنت دے اندر جگہ عطا فرما. اللہ اقبال قصوری دے درجات بلند کر دے. اللہ او دی قبر نو جنت دا باغ بنا دے. اللہ او دیا برائیاں دے کولو درگزر فرمائی. اللہ او دیا نیکیاں نو اپنی بارگاہ دے قبول فرما کے ذریعہ نجات بنا دے. اللہ جتنے علماء اہل حدیث نے اللہ سب دی حفاظت فرما. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربى وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون. سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.